حضرت عبداللہ ابن عباس سید المفسرین نبی کریم علیہ الصلوۃ والسلام دے چچا دے بیٹے آپ فرماندے اس آیت دی تفسیر دے اندر وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اس دی تفسیر دے اندر سید المفسرین حضرت عبداللہ ابن عباس فرماندے کہ ماں باپ دے سامنے کپڑے بھی نہ جھاڑو، کہ جدوں کپڑے جھاڑو گے تے گرد کٹا کپڑیاں چوں نکل کے ماں باپ دی طرف جائے گا، یہ بھی مناسب نہیں، انہاں دی ادب دے منافی ہے، انہاں دی شایان شان نہیں۔ اتنی عظمت ہے ماں باپ دی، اتنا مقام ہے جڑا اللہ رب ذوالجلال نے ماں باپ نو عطا کیتا ہے۔ مفسرین کرام دے مختلف اقوال نے فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما دے متعلق اہل علم اللہ دے نیک بندے مفسرین کرام کہندے ماں باپ دی موجودگی دے اندر نواں دے وچوں میل بھی نہ کڈو، ادب سکھایا جا رہا ہے، ماں باپ دا حیا احترام ادب سکھایا جا رہا ہے کہ ماں باپ دی موجودگی دے اندر نواں دے وچوں میل بھی نہ کڈو۔ ایک اور بزرگ لکھ دین تفسیراں دے اندر اقوال نے مفسرین دے کہ کناں دے وچوں میل بھی نہ کڈو، ناخن کٹو بھی نہ، ناخناں دے وچوں نواں دے وچوں میل بھی نہ کڈو۔ جدوں ماں باپ دے کول موجود ہوو انہاں دی بارگاہ دے اندر بیٹھے ہو ادب دے نال تعظیم دے نال انہاں دی خدمت دے اندر حاضر ہو۔ ایک صحابی تابعی تا اے گل وی کہندے حضرت سعید رضی اللہ تعالی عنہ تابعی نے تابعی ہوندے جنہاں صحاب دا زمانہ پایا، وہ کہندے ماں باپ دے سامنے اتنی عاجزی دے نال انج ادب دے نال پیش آنا چاہیے جویں مجرم غلام بھی ہوئے تا مجرم بھی ہوئے، سخت مالک دے سامنے اپنے سخت آقا مالک دے سامنے ڈر کے کھڑا ہوئے، جڑا پہلے ہی بڑا غصے والا ہے بڑا سختی والا ہے تے غلام تو مجرم بھی ہے تے ہن اپنے مالک دے سامنے آ گئے، جیڑی اس مجرم دی بھی غلام دی اور مجرم دی کفیت ہوندی ہے او ماں باپ دے سامنے اولاد دی ہونی چاہیے۔ اتنا حیا ہوئے، اتنا ادب ہونا چاہیے، باپ دا حیا ماں دا ادب انسان نو دلوں کرنا چاہیے۔ نبی پاک صاحب لالاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے، فرمایا تسی اپنے ماں باپ دے نال آبا دے نال اچھا سلوک کرو، تواڈیاں اولاداں تواڈے بچے تواڈے نال چنگا سلوک کرن گے۔ اگر تسی اپنے ماں باپ نال اچھا سلوک کرو گے تواڈیاں اولاداں تواڈے نال چنگا سلوک کرن گیاں۔ فرمایا نبی خدا صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے الوالد اوسط ابواب الجنہ، فرمایا باپ جنت دا مین دروازہ ہے، یعنی وڈا دروازہ ہے، درمیانی مین دروازہ ہے، یہ اللہ دے محبوب دا فرمان ہے۔ باپ نال گل ادب دے نال حیا دے تقاضیاں دے اندر رہ کے کرنی چاہیے، کیونکہ بھوغا تیری جنتاں دا باپ تیرا، بھوغا تیری جنتاں دا باپ تیرا، کدے بھی تو باپ دا دل نہ دکھا، کدے بھی تو باپ دا دل نہ دکھا، جدوں بھی تو گل کری ادب دے نال، جدوں بھی تو گل کری ادب دے نال، اف وی نہ کہنا کدی، اف وی نہ
کہنا کدی کہندا اے خدا اف وینا کہنا کدی کہندا اے خدا بوہا تیری جنتاں دا باپ تیرا اللہ کریم نے اتنی عظمت باپ نو عطا کیتی ہے فرمایا نبی خدا فرماندے اللہ دی رضا باپ دی رضا دے اندر ہے اللہ دے محبوب دا فرمان ہے کہ رب دی رضا باپ دی رضا دے اندر ہے فرمایا اللہ دی ناراضگی باپ دی ناراضگی دے اندر ہے کتنی فضیلت ہے کتنا مقام ہے والد دا کتنی عظمت ہے نبی خدا ارشاد فرماندے جڑا بندہ ایک نگاہ اپنے باپ دے چہرے تے ڈال دے محبت دی نگاہ نل باپ دی زیارت کر دے اللہ کریم اس نو ایک غلام خرید کے آزاد کرنے دا ثواب عطا فرما دے نے محبت نال کہہ لو سبحان اللہ صحابی عرض کر دیں سرکار جی کوئی زیادہ واری دیکھے فرمایا اللہ اس تو زیادہ بھی 360 مرتبہ حضور کوئی دیکھے فرمایا اللہ اس تو بھی زیادہ ثواب دین تے قادر ہے اے دے نالوں بھی زیادہ ثواب ماں باپ دے چہرے دی زیارت مقبول حج دا ثواب ہے مقبول حج دا انعام ہے 13-14 لاکھ روپیہ بندہ لا کے جائے 15 لاکھ دے قریب حج لئی اگر ماں باپ دا گستاخ ہے انہوں کوئی فائدہ نہیں ملے گا بیت اللہ دے چکر ضائع جان گے نمازاں ضائع جان گیاں اگر ماں یا باپ دا گستاخ ہے ایتھے بہ کے معافی مانگ کے ماں یا باپ دے چہرے دی محبت نال زیارت کرے اللہ مقبول حج دا ثواب عطا کر دے گا کتنی عظمت ہے کتنا مقام ہے جڑا اللہ کریم نے والدین نو عطا فرمایا ہے رب ذوالجلال نے ماں باپ نو عطا کیتا ہے مقبول حج دا ثواب اوتھے جاوے بھی ادب والا بھی ہوئے تا کوئی پکی گل تا نہیں نہ کہہ دے کہ میرا حج قبول ہو گیا ہے تے گھر اگر ماں باپ دی زیارت کرے گا فرمایا مقبول حج دا ثواب اتنی عظمت ہے ایک صحابی حضور دی بارگاہ دے اندر حاضر ہوئے آکے عرض کر دیں سیدی یا رسول اللہ جہاد تے جان دی اجازت طلب کرنا چاہنا فرمایا ماں باپ زندہ جی حضور زندہ فرمایا جا جا کے اپنے ماں باپ دی خدمت کر تے محنت کر ماں باپ دی خدمت کر اتنی عظمت ہے والدین اللہ رب ذوالجلال نے اتنا مقام عطا کیتا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول بازار دے اندر نے تے دو بندے سامنے آ رہے ہیں ایک نو پوچھ دیں جدو آپ دے نال انہوں نے آ کے مصافحہ کیتا ایک نو پوچھ دیں تیرے نال کون ہے دوسرا جواب دین دے اے میرے والد نے والد صاحب نے اور حضرت ابو ہریرہ صحابی رسول اللہ دے محبوب دے صحابی عظیم المرتبہ شخصیت آپ نصیحت کر رہے ہیں فرمایا اپنے باپ دا کدی نہ لے کے نہ پکاری اصحاب نے کنج والدین دا ادب کیتا ہے تے کس طرح باپ دی ادب دی تلقین کیتی ہے اس بندے نو کہن دیں جس دا والد دے نال سفر کر رہا ہے فرمایا کدی اپنے باپ دا نہ لے کے نہ پکاری نمبر 2 کدی اپنے باپ دے اگے نہ چلی کانڈ کر کے نہ چلی اے حیا ہے اے ادب ہے اصحاب پیغمبر دیاں نظراں دے اندر ماں باپ دا اتنا زیادہ ادب ہے فرمایا کدی اپنے باپ نو کانڈ کر کے نہ چلی پہلے نمبر تے ارشاد فرمایا باپ دا نہ لئی حیا دی وجہ تو ادب دی وجہ تو تعظیم دے نال دوسرے نمبر تے فرمایا اگے بھی نہ چلنی تیسرے نمبر تے ارشاد فرمایا باپ تو پہلے بیٹھی بھی نہ اے بزرگاں دا انداز ہے اس انداز نال والدین دا حیا تے قدر کر دے دن اللہ کریم نے ایویں انہاں ہستیاں نو عظمتاں نال نہیں نوازیا اس دور دا سیاست دان ہے اجے زندہ ہے اس ملک دا ہے نہ لینا کوئی مناسب نہیں سمجھدا کہندا ماں نال تا میرا اچھا سلوک سی پر میں کدی اپنے باپ نو منہ ہی نہیں لایا سی اے ہو جیاں بندیاں کی قوم دی تربیت کرنی ہے کہ اس ملک دا فائدہ کر لیں جڑے بدبخت کہن کے
کے کدی باپ نو منہ نہیں سلایا. اے باپ دی عظمت بلند ہے. اللہ کریم نے شان عطا کیتی ہے. اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام جس دے متعلق فرمان کہ اللہ دی رضا دے اندر باپ دی رضا ہے, رب دی باپ دی ناراضگی رب دی ناراضگی ہے. اتنی عظمت ہے, اتنی زیادہ فضیلت ہے. ماں باپ دا حیا کتنا درجہ رکھتا ہے. تفسیر قرطبی دے اندر یہ روایت موجود ہے, میدان حشر برپا آئے گا, نامہ اعمال تلن گے, باپ دا نامہ اعمال تولیا جائے گا, نیکیاں تھوڑیاں نکلن گیاں, گناہ زیادہ نکلن گے. تے ہن پتر دا نامہ اعمال تولیا جائے گا, پتر دیاں نیکیاں بھی برابر تے گناہ بھی برابر, لیکن ماں باپ دی نافرمانی دی وجہ تو نیکیاں گھٹ جان گیاں, گناہ ود جائے گا. حکم ہوئے گا کہ دوواں نو, باپ نو تے پتر نو جہنم ول لے جاؤ. باپ دے پہلے ہی گناہ زیادہ سی, پتر دے بھی گناہ زیادہ ہو گئے. پتر عرض کرے گا مولا ایک درخواست دی اجازت منگنا, تیری بارگاہ دے اندر ایک درخواست عرض کرنا چاہنا. مینوں تے جہنم وال بھیجیا ہی جا رہی ہے, پر میرے باپ نو نہ بھیجیا جائے, میں چلو سزا اور زیادہ کٹ لانگا. میریاں جڑیاں نیکیاں نے او بھی میرے باپ دے نامہ اعمال دے اندر داخل کر دیتیاں جان, تاکہ میرے باپ دیاں نیکیاں ود جان, اے جنت دے اندر چلیا جائے. اللہ دے محبوب فرماندے اللہ دی رحمت دا دریا جوش دے اندر آ جائے گا. باپ دی پتر دی باپ نل اے محبت دے کے قدرت دی آواز آئے گی, انہاں دوواں نو جنت دے اندر بھیج دیتا جائے. ماں باپ دادا اوتھے بھی کام آ جائے گا. اگلے جہان دے اندر بھی ماں باپ دادو حیا بندے نو پار لگا دے گا, کیونکہ باپ دی عظمت بڑی بلند ہے. اج ویلا ہے باپ نال محبت کرنی چاہیے, باپ دے نال پیار کرنا چاہیے. اگر ماں باپ دیاں نافرمانیاں تے معافی مانگ لینی چاہیے. پھر ویلا گزریا کم نہیں آئے گا, پھر پچھتاوا کم نہیں آئے گا. کوئی استاد نہیں چاہتا اس دا شاگرد اس دے نالوں زیادہ بڑھ جائے, کوئی ہنر سکھان والا, کوئی تعلیم دین والا اے نہیں چاہتا کہ میرا سلسلہ رک جائے, میرے شاگرد دا زیادہ بڑھ جائے. لیکن ماں باپ ایسیاں ہستیاں ہوندیاں جدوں دعا منگدے کہندے مولا میری اولاد نو ساڈے نالوں زیادہ عزت دیں, ساڈے نالوں زیادہ مال دیں. اتنی عظیم ہستیاں ہوندیاں, خالص وفا ہوندی ہے, خاص محبتاں ہوندیاں اولاد لئی. باپ دے سینے دے اندر باپ دیاں گستاخیاں روج دی اوپر نے چند مرلیاں لئی اولاد باپ دا گریبان پکڑ دیے. سوشل میڈیا دیکھو طوفان بدتمیزی ہے, باپ نو گالاں کڈیاں جاندیاں, ماواں نو گالاں کڈیاں جاندیاں. کیا بنے گا ایسے بندیاں دا حشر دے اندر, قبر دے اندر؟ اللہ اور اس دے رسول دی بارگاہ دے اندر کی جواب دین گے؟ ایسے بدبخت لوگ جڑے ماں باپ نو اذیتاں دیندے ہیں. یہ بات یاد رکھنا, میں بیانات اندر اکثر کردا رہنا کہ ماں باپ دا گستاخ روئے زمین دیاں جیوندیاں پیراں کول جائے, عالماں کول جائے, خطیباں کول جائے, مفتیاں کول جائے, پیراں دے آستانیاں تے جا کے نذرانے دے, مزاراں تے چادراں چڑھائے, لنگر تقسیم کرے. اگر ماں یا باپ دا گستاخ ہے یہ چیزاں فائدہ نہیں دین گیاں. یہ چیزاں تو پر عبادت نماز ہے, روزہ ہے, تقوی قرآن دی تلاوت ہے. قرآن دی تلاوت بھی فائدہ نہیں دے گی, نماز بھی فائدہ نہیں دے گی جب تک ماں باپ دی تابعداری نہیں کیتی جائے گی, ماں باپ دی دلوں خدمت نہیں کیتی جائے گی. ماں باپ تو معافی نہیں منگے گا. روئے زمین دیاں جیوندیاں پیراں اور عالماں دے کول جا کے اپنے حق دے اندر وہ بندہ دعا کروائے جیڑا ماں باپ دا گستاخ ہے. سارے مل کے بھی دعا منگن, اللہ راضی نہیں ہوئے گا جب تک ماں باپ تو معافی نہیں منگے گا. ماں باپ دیاں قدماں تے ہاتھ رکھ کے دعا کروائے, کسی چٹی داڑھی والے بزرگ کولوں ہی کروا لے, اللہ بھی راضی ہو جائے گا, اللہ دا رسول بھی راضی ہو جائے گا. ماں باپ دی عظمت فضیلت بلند ہے. اللہ کریم نے باپ نو بڑی عظمتاں اور شاناں دے نال نوازی ہے. سنو اللہ دے ایک نیک بندے دا تذکرہ بھی ہے.
اللہ دے محبوب تے مقبول بندے دا ذکر خیر بھی ہے، اور باپ دی ایک بیٹے نل محبت بھی ہے، باپ دی بیٹے نل پیار بھی ہے۔ اس واقعہ دے اندر عباسی خلفاء دے اندر خلیفہ ہارون رشید گزرے، بغداد دے اندر انہاں دی سلطنت قائم سی۔ عباسی خلفاء وقت دے حاکم سی خلیفہ ہارون رشید۔ انہاں دا ایک بیٹا جڑے کہ ابو عیسیٰ دے نام تو مشہور ہوئے، احمد بھی لکھے ہے کتاب ہے، فضائل صدقات مولانا زکریا دیوبندی بھی اس گال نو نقل کر دے، اور کتابیں بھی ہے، چنگی بات ہے، معتبر روایت ہے، کچی بات نہیں ہے۔ محبت نال ذرا کہو سبحان اللہ۔ بادشاہ وقت حاکم وقت دا پتر ہے تے ہے نیک پرہیزگار، سادہ لباس بالکل ویکھن والا پہچان ہی نہیں، فقیر ہے کوئی، بادشاہ دا پتر کہنا تو دور دی گل ہے۔ راتاں اللہ اللہ کر دیاں، قرآن بڑا پڑھنا کثرت نہ، عمر 16 سال دے قریب ہے، پر رات دربار ہے، دربار لگی آیا، خلیفہ ہارون رشید تخت نشین نے، عمراء وزراء سلطنت دے موجود نے دربار دے اندر، تے دربار بھی نکے نہیں ہویا کردے سی، بڑے بڑے وڈے دربار تے وڈے تخت تے وڈے لوگ موجود نے، تے انہیں سادہ لباس پہنے اپنی رنگ دے اندر پرے دربار دے اندر پہنچ گیا۔ خاص وزیر قریب آ کے کہندے انہیں چنگا اولیاء بنایا ہے، اے خلیفہ ہارون رشید رحمت اللہ علیہ، تہاڈا پتر تانوں بدنام کردا ہے، کنج دا لباس پہندا ہے، اینوں سمجھایا کرو۔ خلیفہ ہارون رشید نے بیٹے ال دے کے تلقین کرنی چاہیے کہ پتر ذرا غور کریا کر، تے حضرت ہارون رشید دے بیٹے انج نگاہ محل دے روشن دانا وال ڈالی، دربار دے اندر جڑے روشن دان سی ایک پرندہ بیٹھا آیا نظر آیا۔ مولانا زکریا دیوبندی لکھ دیں انج اپنا بازو اگے کر کے کہندا ہے، آ نہ ذرا اسے رب دا واسطہ ہی تینوں جس دی میں عبادت کردا، آ کے میرے بازو تے بہ جا۔ اینی گل کرن دی دیر پرندہ آ کے بازو تے بہ گیا، پھر کیا تینوں اللہ دا واسطہ ہی واپس اپنی جگہ تے جا کے بہ جا، واپس اپنی جگہ تے جا کے بہ گیا۔ پھر اپنے باپ ال دے کے کہن لگیا، ابا جی عارضی تخت و تاج ہے، میں چاہنا تسی صراط مستقیم والا جاؤ، فکر آخرت دیاں گلاں کیتیاں، اور کہن لگا ابا جی تہاڈے تو میری جدائی دا وقت قریب آ گیا ہے، او ویلا او ٹائم قریب آ گیا ہے، ہن اپنی جدائی ہو جائے گی، ایک دوسرے تو جدا ہو جائیں گے۔ محل دے اندر چلا گیا، اپنا قرآن اٹھایا، قرآن اٹھایا اور الوداع کہہ کے محل چو نکلن لگیا۔ ماں نے ایک خاص انگوٹھی قیمتی دیتی، لے بیٹا نال لے جاؤ، تو جو جا رہے ہیں زندگی دے اندر کدی کم آئے گی، حاکماں دیاں انگوٹھیاں آج ہی مان نہیں، ادوں تا بڑی قدر و قیمت ہویا کر دی سی۔ وہ انگوٹھی لئی بغداد تو سفر کر دے کسے نو نہ دسیا، بصرہ دے اندر پہنچ گئے، بصرہ دے اندر آ کے اللہ دے قرآن دی تلاوت کر دے، راتاں قیام دی حالت دے اندر گزر دیاں۔ ہے کون؟ حاکم وقت دا پتر ہے، حضرت خلیفہ ہارون رشید دا بیٹا ہے، ہارون رشید دی بیوی زبیدہ خاتون جنہیں حاجیاں لئی لہر بنوائی، جدے محل دے اندر 100 عورتاں اللہ دے قرآن دی تلاوت کریاں کر دیاں سن، تے قرآن دی اثرات پھر ہندے ہی نے۔ اولاد دے وچ بھی ایک نیک بچہ ہے، ایک سفر کردہ بغداد تو بصرہ دے اندر آ گیا، راتاں اللہ اللہ کر دیاں گزر دیاں، دل قرآن دی تلاوت کر دیاں گزر دے۔ ہفتے دے اندر ایک دن مزدوراں لے بازار دے اندر جاندے، تے بازار دے اندر جا کے 1.5 درہم دی دیہاڑی لگا کے واپس آ جاندے۔ پورا ہفتہ اللہ اللہ کر دیاں عبادت کر دیاں گزار دیندے، باقی پورا ہفتہ کام تے نہیں جاندا، صرف ہفتے دے دن بازار جانا، مزدوری کرنی، وہ
انہاں پیسیاں نال پورا ہفتہ گزار لینا، ہفتے دے دن ایک دن بازار دے اندر نے تے قرآن بہ کے پڑھ رہے ہیں۔ بازار مزدوراں لے بصرے دا بازار ہے، ابو عامر بصری ایک بزرگ بازار دے اندر آئے، انہاں دی نگاہ پئی کہ نورانی چہرہ ہے، بازار مزدوراں لے تے بندہ قرآن دی تلاوت کردا پیا ہے، آیا دیہاڑی لئی ہے تے قرآن بھی نال ہی لئی پھردا ہے، اللہ دے قرآن دی تلاوت بھی پیا کردا ہے۔ قریب آ کے کہندے نے او جوان کیا تم ہی دیہاڑی لان لی بازار اندر آئے مزدوری کرنے واسطے؟ جی میں بھی مزدوری کرن لی آیا تے طے ہو گئی۔ بزرگ اگوں کہندے نے ابو عامر کہندے کہ میری دیوار گری ہوئی ہے، او دیوار بنانی ہے گارے دے نال، مزدوری کیا لیں گا؟ انہاں کیا میں 1.5 درہم لواں گا۔ اے طے ہو گئی مزدوری، ایتھوں چلے۔ ابو عامر کہندے شرائط وچ اے وی طے ہوئیاں سن کہ ظہر دے ٹائم میں نماز پڑھنی ہے، عصر دے ٹائم عصر دی نماز پڑھنی ہے، مینوں نماز تو نہیں روکنا، میں نماز پڑھنی ہے، عبادت کرنی اپنی، یہ بھی شرائط دے اندر گلاں تے سن۔ آئے کہندے ظہر دا وقت آیا، نماز لئی گئے، نماز پڑھی، عصر دا ٹائم آیا، نماز پڑھی۔ میں حیران رہ گیا، 10 بندے جتنا کام کر دینے ایک کلے مزدور نے اتنا کام کر دیتا ہے۔ نماز بھی پڑھتا رہے، مزدوری تے کوئی بندہ آئے وہ نماز پڑھے انہوں روکنا نہیں چاہیے، عبادت لی موقع ٹائم دے دینا چاہیے۔ حضرت عمر دا زمانہ سی، آپ دا خادم نماز لی جدوں جانا نا کام دے دوران تے بڑا لمحہ ٹائم لا کے آنا، بندیاں نے وہ دی شکایت لا دیتی، دھیان رکھن والے بھی تو ہوندے نے، انہاں کہا جی کام وچ ڈنڈی ماردا ہے، نماز پڑھن جاندا ہے تے لمحہ واپس مڑدا ہے، نماز لمبی کر دیندا ہے، دھوکا دیندا ہے۔ اگے بھی تا فاروق اعظم نے فرمایا کی کردا ہے؟ حضور دھوکا دیندا ہے۔ فرمایا کس دے نام تو دیندا ہے؟ اللہ دے نام۔ فرمایا ایک واری دیندا ہے اسی 1000 واری کھان لئی تیار ہاں، رب دے نام تو دھوکا کھان لئی تیار ہاں، کردا تے اودی عبادت ہے نا۔ وہ چلے گئے، شام دا ٹائم ہویا تے جدوں حضرت ابو عیسیٰ ہارون رشید دے بیٹے انہاں نوں بندہ ابو عامر مزدوری دین لگیا نا، انہیں 2 درہم پکڑائے، یہ کام بڑا کیتا ہے، 1.5 نہیں 2 ہی دن نے تے نہ 2 دیکھے تے وچوں باقی پیسے واپس کر کے کہنے لگے گل 1.5 دی ہوئی ہے 2 کیوں لواں؟ اللہ دے بندے گل 1.5 دی ہوئی ہے 2 کیوں لواں؟ کہنے میں اور حیران ہویا۔ اگلی صبح ہوئی تے میں ٹائم نال بازار پہنچیا کہ انہوں ہی لے کے آنا ہے، ساری رات سوچتا رہا یار بندہ بڑا عجیب۔ صبح ہوئی تے بازار نہ ملے، بڑی تکو دو تو بعد ایک بندے نے پوچھیا حالت ایسی یار نورانی چہرہ قرآن آتے، بندے نے کوئی دیہڑی لائی ہے میرے کو، آج میں پھر ان لین آیا، انہاں کیا ہو او اللہ دا نیک بندہ ہے تے اپنی مرضی دا مالک ہے، ہفتے چیک دینی آندا ہے جی انہوں لبنا ہے تے اگلے ہفتے آئیں تے ٹائم نہ آ جائیں، اسے بازار اگلے ہفتے ملے گا، ہفتے چیک دینا آندا ہے۔ اگلا ہفتہ آیا، ابو عامر ٹائم دے نال پہنچ گئے تے وہی منظر آت اندر اللہ دا قرآن ہے، تلاوت بھی جاری ہے، بازار مزدوراں والے کہندے نے آ میں دیہاڑی تے تینوں لے کے جانا چاہنا، شرائط ہوئی تے آئیاں کہ نمازاں بھی پڑھنیاں تے 1.5 درہم مزدوری تے آ گئی۔ ابو عامر کہندے آج میں چھپ کے بہ گیا، کہندے میں کیا ویکھاں ایک کیویں 10 بندیاں جنہ کام پچھلے ہفتے کر گئے، کہندے میں منظر چھپ کے دیکھ رہا یہ انج ہٹ والوں ہاتھی کر دل خود بخود اپنی جگہ تی آ جاندی ہے، انج لگدا ہے کوئی غیبی مخلوق ہے جڑی دے نال کم دی اندر معاون ہے، تعاون پئیے دے نال کر دیے۔ میں جان گیا اے اللہ دا مقبول بندہ ہے تے شام پئی آج 3 درہم اگے رکھ دیتے، پچھلے ہفتے 2 رکھے سی، کہن لگے لے 3 لے لے، کم بڑا کیتا ہے، نہیں نہیں جڑا طے ہویا میں وہی لواں گا، او لے تے واپس چلے گئے۔ کہندے تیسرا ہفتہ آیا، آج میں بازار دے اندر پہنچیا،
بڑا تلاش کیتا لیکن جوان مینوں نہ مل سکیا چڑھدی جوانی چہرے تے نورانیت اللہ دے قرآن دی تلاوت دی کثرت کرنے والا اذکار کرنے والا اے حضرت ابو عیسیٰ خلیفہ روح رشید دا پتر بازار وچ نظر نہیں آیا ابو عامر نہیں جاندا کہ ہارون رشید دا پتر ہے اے حاکم وقت دا بیٹا ہے اگر یہی پتہ لگ جاندا کسے نو کسے دی کی جرت سی اچھی آواز نال کوئی گل نہیں کر جاندا یا اپنے مکان دی تعمیر لئی مزدوری وچ لے آندا ڈر خوف اتنا آیا کردا سی کہندے بڑی تلاش تو بعد ایک بندے نو پوچھیا کہ میں ابو عیسیٰ جوان دے متعلق پوچھنا چاہنا انہاں کہا بیمار ہے فلاں جگہ تے جنگل دے اندر پہ آیا بڑا سخت بیمار ہے اس مقام تے پہنچے ابو عامر کہندے نے اٹھ دا سرہانا بنایا ہے زمین تے لیٹے آیا ہے اللہ دا محبوب بندہ اللہ دی یاد دے اندر لذت اتنی ہوندی ہے او دے ذکر دی تاثیر اتنی ہوندی ہے محلات بھول جاندے خادم بھول جاندے مال و متا دی فکر بھول جاندی ہے حاکم وقت دا بیٹا ہے جی دے باپ دے ارد گرد ہزاراں خادم ہزاراں سپاہی تے محلات تے تخت و تاج دا جی دا باپ مالک ہے حاکم وقت ہے لیکن پتر جنگل دے اندر زمین تے اٹ دا سرہانا بنا کے لیٹی آئے ابو عامر نے سلام کیتا تینا بل دیکھیا کہندن جدو میں پہچانیا میں گود دے اندر سار رکھ لیا اور میرے ال توجہ کر کے کیا اے میرے دوست دنیا دیا نعمتان دے دھوکے دے اندر نہ آ جائی اے آخر ایک نہ ایک دن ختم ہو جان گیا ایک گل یاد رکھ لے جدوں بھی کوئی جنازہ قبرستان دی طرف جانے آندے کے تے ایک گل سوچیا کر کہ ایک دن تیرا بھی جنازہ اٹھ جائے گا ایک دن تیری میت بھی کندیاں تے اٹھا کے قبرستان دی طرف لے جان گے اس طرح دیاں نصیحت موز گلاں کر دے رہے کہندے گلاں کرن تو بعد مینوں کہندے میریاں کچھ وصیتاں نے انہاں تے عمل کر لیں میں تینوں کرنا چاہنا میری زندگی دا آخری وقت آ گیا ہے مینوں جدوں روح پرواز کر جائے انہاں کپڑیاں دے اندر کفن دیتا جائے ابو عامر کہندے میرے کول بڑا مال ہے میں نویں کپڑے دے اندر کفن دے سکدا کہندے نویں کپڑے دا کی فائدہ کپڑے بھی کفن اندر جان گے یہ بھی پھٹ جان گے نواں لباس بھی اگر کفن دے اندر آئے گا وہ بھی پھٹ جائے گا وہی جملے دہرائے جڑے حضرت ابو بکر صدیق نے دہرائے سن کہ نواں لباس زندہ لوگاں دی ضرورت ہے مینوں پرانے کپڑیاں دے اندر ہی کفن دیتا جائے یہ ہوئی جملے اس جوان نے دہرائے ابو عامر مینوں انہاں کپڑیاں دے اندر ہی کفن دیتا جائے کفن نواں بھی پھٹ جائے گا بوسیدہ ہو جائے گا پرانا بھی پھٹ جائے گا نال کفن نہیں جائے گا نال چنگے عمل جان گے نال کفن نہیں جائے گا نال تا چنگے عمل جان گے چنگے عمل جان گے ایک اللہ کرنے تو بات کیا اے میری ایک چادر ہے ایک قبر کڈن والے نوں دے دیں اے لوٹا بھی اس نوں دے دیں تے اے انگوٹھی اور اے قرآن اے دوویں چیزاں لے جائیں تے غور نال میری گل سن لے بغداد شہر دے اندر پہنچ جائی حاکم وقت جنہاں نوں امیر المؤمنین کیا جاندا ہے حضرت خلیفہ ہارون رشید خود جا کے ملاقات کری کسی اور بندے نو یہ دو میں چیزاں نہیں دینیاں محنت کری تقدو کری حاکم وقت دے سامنے جا کے کہہ دئی چڑھدی جوانی 16 سال دا جوان مینوں بصرے دے جنگلات دے اندر ملی ہے اے انگوٹھی اس نے دیتی ہے اے قرآن بھی انہیں دیتا ہے تے تواڈے تک پہنچایا ہے کہندے نے جدوں انگوٹھی تے قرآن ال تے خاص شاہی انگوٹھی ال میری نظر گئی میں کیا ابو عامر لگدا روح رشید دا پتر ہے اے کوئی عام نہیں اے اللہ دا ولی بھی ہے تے حاکم وقت دا پتر بھی ہے ادھر انا للہ و انا الیہ راجعون جان پرواز کر گئی روح پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون ادھر ابو عامر کہندے میں تدفین تو فارغ ہویا وصیت دے مطابق دفن کر کے بغداد دا رخ کیتا پہنچیا
محل دے سامنے ہزاراں دا دتا سپاہیاں دا ہارون رشید کسے مہم تے چلے کسے جگہ تے جان دیاں تیاریاں دی اندر جدوں بادشاہ دی سواری سامنے آئی میں اچھی آواز نہ روڑا پا کے کیا اے امیر المؤمنین خلیفہ ہارون رشید میں تواڈے نال گل خاص کرنا چاہنا سپاہی مینوں پکڑ کے قریب لے گئے ہارون رشید کیا دس کی گل ہے میں انگوٹھی اور قرآن سامنے کر دیتا کہ اے کچھ چیزاں جڑیاں میں لے کے حاضر ہویا ایک جوان نے میرے نال گلاں کیتیاں او بھی تواڈے نال کرنا چاہنا اور او دی امانت ہے جڑی تواڈے تک پہنچانا چاہنا ہارون رشید نے اپنے خاص خادم نو بلایا انہوں کہنے لگا انہوں محل وچ ٹھہرا میں واپس آ کے ملنا واپس آ گئے جدوں واپس آئے تے اس نو کیا خادم نو کیا اس بندے نو میرے کول لے کے آؤ ابو عامر جڑا بصرے تو آیا ہے خادم لین لی آیا آ کے کہندا ابو عامر چل تینو خلیفہ ہارون رشید بلا رہے ہیں یہ تو 10 گلاں کرنیاں تے 5 کریں میں جڑی حالت دیکھ کے آیا بڑی غم دی حالت ہے بڑی رون والی کفیت ہے نرم دل ہویا ہے دھیان نال گفتگو کریں زیادہ پریشان نہ کریں پتہ نہیں کیڑیاں گلاں کرنیاں اولاد دا دکھ بڑا ہوندا ہے اولاد نال پیار بھی ہوندی ہے محبت بھی ہوندی ہے ادھر ہارون رشید دے سامنے جدوں ابو عامر آئے آگے بہ گئے کہندے نے ہن دس اے تینوں جوان کتھے ملیا ہے جس نے انگوٹھی دتی ہے تے قرآن دیتا ہے دسی حضرت جی انج بصرے دے بازار دے اندر مزدوراں دے اندر بیٹھا آیا سی اللہ دے قرآن دی تلاوت کر رہا سی ہارون رشید گلاں بھی سن دے پہل نالے روندے پہل کہندے تو پھر مزدوری لئی لے گیا ہاں جی میں لے گیا تینوں شرم نہیں آئی تینوں پتہ سی اہل بیت کیوں میرے پتر دے کولوں کم لیا ہے حضرت جی مینوں اودوں نہیں سی پتا کہ وہ تہاڈا پتر ہے اے تے آخری لمحات دے اندر مینوں پتہ لگی ہے کہ وہ حاکم وقت خلیفہ ہارون رشید دا بیٹا ہے تہاڈا پتر ہے حضرت ہارون رشید کہنے لگے غسل تو دیتا ہے میرے پتر نو جی حضرت جی میں دیتا ہے اولاد نال محبت دیکھنا بادشاہ بھی ہون تے اولاد نال پیار کر دل کوئی فقیر بھی ہوئے دنیا دا عام انسان بھی ہوئے او دے دل اندر بھی اے تا حیواناں دے دل اندر بھی اللہ نے اولاد دی محبت رکھی ہے چرند پرند درندے دلاں دے اندر بھی اولاد دی محبت ہوندی ہے تو میرے پتر نو غسل دیتا جی حضرت جی میں دیتا جی انج کر جناتا نال میرے پتر نو غسل دیتا سی اپنا ہاتھ میرے سینے تے ٹکا دے مینوں سکون مل جائے مینوں راحت مل جائے وقت دا حاکم ہے اعلیٰ بستر موجود نے اعلیٰ کھانے موجود نے لیکن اولاد دی محبت کیسی چیز ہے کہ اے کہ سکون دے دے اپنا ہاتھ میرے سینے تے رکھ اناتا نل تو میرے پتر نو غسل دیتا جی مینوں تسکین مل جائے راحت مل جائے ابو عامر کہندے میں ہاتھ رکھیا وقت دا حاکم روندا پیا ہے اکھاں دے وچوں آنسو جاری نے زارو قطار روندا پیا ہے آنسو جاری نے اکھاں دے وچوں اور کیا انج کر مینوں قبر تے لے جاؤ مینوں بیٹے دی قبر تے لے جاؤ اولاد نال والدین نو کتنی محبت ہوندی ہے پتر پردیس اندر ہوئے پھر بھی ماں باپ تڑپ دین وقت دا حاکم سواریاں نکلوائیاں لستا تیار کروایا فاری پتر دی قبر تے پہنچیا یہ بھی منظر تاریخ نگار لکھ دین کہ منظر کی ہے حاکم وقت ہارون رشید پتر دی قبر تے آ کے پیار ہوندا ہے کہ اللہ دیا بندیا تیریاں راتاں عبادت کردیاں گزریاں دن قرآن پڑھدیاں گزریا تیرا چہرہ چاند دی طرح روشن سی اے میرے بیٹے ہن منا مٹی دے نیچے آ گئے ہیں مٹی دے نیچے چلا گئے ہیں جدوں عزیز چلے جان سجن چلے جان ماں باپ جدا جان یا اولاد جدا جائے پھر کفیت بندے دی کی ہوندی ہے دل دا حوال کی ہوندا ہے شعر کہندا دلا رونا رونا چپ کر جا دلا پوچھو نہ کلوں جنہاں دے ماں باپ بھائی جدا ہو گئے دلا رونا رونا چپ کر جا دین والے دلا سے ٹر گئے نے دلا رونا
رونا چپ کر جا دن والے دلا سے ٹر گئے نے اکھیاں وچ ڈیرے ہنجواں دے اکھیاں وچ ڈیرے ہنجواں دے ساڈے چین تے ہاسے ٹر گئے نے ہن دیپ جلانے کا دے لئی ہن لیل وچھانے کا دے لئی جتوں کوئی نہیں مڑیا اج تائیں جتوں کوئی نہیں مڑیا اج تائیں او کل اس پاسے ٹر گئے نے دلا رونا رونا چپ کر جا ماں باپ دے جان تو بعد پھر ایک کفیت ہوندی ہے آج اگر زندہ انہاں دی خدمت کرو انہاں دی تابعداری کرو